اللہ دا ولی ہے تہجد دی نماز کھڑا پڑھ دے اللہ کریم دے قرآن دی تلاوت کھڑا کریں دے ماں جی سڑے دیئے وے پتر جرے جا ذرا میڈوں آویں اے نماز پڑھ دا کھڑے وال سڑے دیئے نماز کھڑا پڑھ دے وال سڑے دیئے نماز کھڑا پڑھ دے اممہ دے ساتھ دو نہیں گیا اممہ کھڑ لگیا اے جرے جا او تئی موت ناسا جے تی گندی عورت نے متھے نہ لگے بس ماں مر گئی حضرت جریج ایک جنگل دے اندر خیمہ آباد کی تھی بیان تے اللہ دی عبادت پہ کریں لیان ساری وستی آلے پتھر تے سوٹے تے ڈنڈے تے ڈنگے چاہ کے آگئے جریج دا خیمہ سٹ گچے نے تے جریج کو مارن لگ گئے کٹن لگ گئے جریج کٹین دا پیاوے وجہ کیا ہے انہیں کہ واوے صوفی بن دیں واوے نمازی بن دیں اے جڑی عورت ہے اے آدھی کھڑی ہے اے جڑا میرا بچہ جایا پہ جریج دے آکھن لگے لوگو اللہ دی قسم ہے میرا بال نہیں وہ وط مارن لگے ایک نہ پہ سن دیا نا حضرت جریج آدھنے بچہ عورتے کر رہا ہو اگر اے بچہ لا پوے جو میں دا بابا نہیں وال منے سویا کہنا اے وال وستی آلے مارن لگے اچھا بچے بھی بلا آلے نہیں ہونا آکھن لگے موقع تا دے ہو ایک واری اگر بچہ نہ علاوے تو میں کو قتل کر دی گئے بچہ سامنے آگئے بچے دی ناف تے دھلنی تے انگلی رکھی ہے آکھن لگے بول اللہ دے آڈر نال تیرا ابا کونے اے بچہ علاپ ہے بچہ آکھن لگے ہوا ابھی الروائی میرا ابا بکری دا چروائے جریج نہیں ساری قوم جریج دے پیریج ڈھائے پئیے معافی پئی منگ دیئی تے ترلا پئی کریں دیئی تے آدھے پیندرہ خیمہ سونے دا بڑھا دے دیں یار سا کو معاف کر لے حضرت جریج آدھن وستی آلے ہو میرے سامنے آؤ میں تو اکواج ایک تقریر سنے ہو سارے آگئے تلے بیٹھے آنے جریج کھڑا تھیا کھڑا تے روندہ کھڑا تے آکھن لگے میں جریج تو آدھے کو ہاتھ بد کے آدھوں زندگی ایج کڑی ماما دا دل نہ دکھایا کرو نہ تے نمازاں بھی اللہ پسند نہیں کریں گا ماما دا دل نہ دکھایا کرو نہ تے اللہ تہجدہ بھی پسند نہیں کریں گا ماما دا دل نہ دکھایا کرو نہ تے اللہ عبادتہ بھی پسند نہیں کریں گا ایک باری میں کو میری ماں نے سجا میں اپنی ماں دے ساتھ دیکھیں نگی ہم اممہ دی بد دعا لگی آئی اے میرا نتیجہ نکل گئے اللہ فرمے دے دنیا کائنات والے ہوں جیڑا بندہ توڑے وچو ماما نال بھلائی کر ونجے میں جے بنجے دی کانڈ نہیں لگانے دا ماما دی خدمت کرنا تواری ذمہ داری ہے تو آکو چار چاند لے وان میں رب دی ذمہ داری ہے